نبی پاک دے غلام نے سبنا تے اللہ پاک راضی ہے، لیکن سبقت لے جان والے مہاجر اور انصار نے تے تیجا گرو انہاں تے بھی اللہ پاک راضی ہے۔ حضرات غور کرنا اسے تیسرے گروہ دے اندر حضرت معاویہ بن ابو سفیان رضی اللہ تعالی عنہما یہ شامل نے۔ حضرت معاویہ فتح مکہ دے موقع تے کلمہ پڑھیا، باپ نے بھی کلمہ پڑھیا، دار اسلام اندر داخل ہو گئے۔ بعد روایات اندر ہوندے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ نے 1 سال پہلا فتح مکہ تو کلمہ پڑھیا، حکمت دے تحت حضرات دین اسلام نو چھپا لیا تے جدوں ابا جی نے کلمہ پڑھے پھر دوبارہ دین اسلام اندر اوپن طور تے حضرت معاویہ نے اعلان کر دیتا ہے رضی اللہ تعالیٰ نو۔ معاویہ کون میں ایک نبی پاک دا صحابی عظمت والا شان والا، تو سا توجہ تیان نال گوڑے چھڑ کے بھو میں سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان اندر نبی پاک دی حدیث فرمان رج کے پڑھنا چاہنا تاکہ غلط فہمیاں دور ہو جان۔ اے مظلوم صحابی جنہوں لوگ لان تان گالی گلوچ جن دی وفات دے لوگ خوشیاں منان دے، اللہ کرے رب ایسی قوم نو ہدایت نصیب فرمائے۔ ذرا تیان نال گل سنو، انشاءاللہ جے رب نے چاہیا تے بڑے بڑے پلے کھیتے غلط فہمی دور ہو جائے گی۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر ایک دن ام حرام رضی اللہ تعالی عنہ دے کرے آرام کر دینے پہ ام حرام حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ دی بیوی ہے۔ حضرات گل سنیاں جے حضرت انس بن مالک دی خالہ جان ام حرام رضی اللہ تعالی عنہ ان دے کرے میرے آقا تو پیر آرام کر دینے پہ یہ صحیح البخاری ہے، آرام کر دیں اچانک میرے آقا اٹھے، آپ دے چہرے تے خوشی دے آثار نے، میرے آقا دے چہرے تے حضرات مسکراہٹے۔ نبی پاک فرمان دینے آقا فرمان دینے میں نو خواب اندر اللہ پاک نے دکھایا ہے ایک میرے صحابہ میری امت وچوں میرے غلامہ وچوں ایک لشکر سمندری جہاد کرے گا، بحری جہازاں دے ذریعے جہاد کرے گا، دشمن تے غلبہ حاصل کرے گا۔ نبی پاک فرمان دینے اس لشکر تے اللہ پاک نے جنت نو واجب کر دیتا ہے، اللہ پاک نے انہاں نو معاف کر دیتا جنت نو واجب کر دیتا۔ آقا فرمان دینے اولو جیشن، ادھر میری طرف دھیان کرنا، اولو جیشن من امتی یغزون البحر قد اوجبو۔ آقا فرمان دینے ام حرام او لشکر جیڑا سمندری لڑائی لڑے گا، بحری لڑائی لڑے گا، اللہ پاک نے جنت واجب کر دیتی ہے، انہاں دے نام جنت لکھ دیتی ہے۔ ام حرام کہن لگیاں سونیوں دعا کر دیو اللہ پاک اس لشکر اندر میں نو بھی شامل کر دے۔ نبی پاک فرمان دینے اللہ پاک نے تینوں اس لشکر اندر شامل کر دیتا ہے، تو اسے لشکر دے بچوں ہی ہے۔ حضرات انہیں لشکر کون ہے جنہوں نبی پاک نے جنت دی خوشخبری بشارت دیتی ہے، غور کر دے جایا جے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بعد ابو بکر و عمر دا دور آیا۔ عمر دے دور اندر حضرت معاویہ ملک شام دے گورنر نے حضرت عمر کو اجازت طلب کی تھی رضی اللہ تعالی عنہما کہ بحری جہاد کیتا جائے، اے سمندران دے اندر اتر کے سمندران دا زینہ چیر کے دشمناں نال 500 ازمائی کیتی جائے، لیکن ایک کام بڑا مشکل ہے، یہ دے اندر جان دا بڑا زیادہ نقصان۔ حضرت عمر نے منع کر دیتا، اجازت نہیں دیتی۔ حضرت عثمان
طوفان دا دور آیا رضی اللہ تعالیٰ نو حضرت معاویہ نے پھر امیر المومنین عثمان رضی اللہ تعالیٰ عنہ کو اجازت لئی امیر المومنین عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اجازت دے دیتی ہے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے 70 بحری بیڑے تیار کیتے 70 بحری بیڑے اعلان ہو گیا جڑے سمندری بحری جہاد اندر داخل ہونا چاندے شرکت کرنا چاندے کر لو اے اعلان جدوں مدینے پہنچیا مدینے دے میرے آقا دے صحابہ انہاں نوں نبی پاک دی حدیث فرمان یاد ہے ایتھوں تیاریاں کر کے تر پے صحابہ تیاریاں کر کے تر پے کیوں آقا فرمان دے نے جڑا اس لشکر اندر شامل ہوئے گا او جنتی ہے اے جنت ٹکٹ لین والے ایتھوں تیاریاں کر کے تر پے ام حرام اندہ خاوند عبادہ رضی اللہ تعالیٰ نو اے بھی اس حضرات مار کے لشکر اندر شامل ہوئے ام حرام واپسی تے ہوندیاں اپنی خچر سواری تو گریاں رستے اندر انتقال کر گئیاں انا للہ و انا الیہ راجعون ہن میں جڑی گل سمجھانا چاہنا نبی پاک فرمان دینے اول جیش من امتی یغزون البحر قد اوجبو جڑے بحری لشکر پہلا بحری جہاد تے لشکر جڑا دشمنان دے مقابلے اندر جائے گا وہ پورے دا پورا لشکر جنتی ہوئے گا یہ بخاری ہے اس لشکر دے سپاہ سالار معاویہ بن ابو سفیان نے رضی اللہ تعالیٰ عنہ محدثین دا اتفاق ہے اے جڑی نبی پاک نے پیشین گوئی فرمائی سب تو پہلے سمندری لڑائی اگر لڑی ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس حدیث میں مطابق خدا دی قسم معاویہ جنتی ہے اے معاویہ دے متعلق اور اس لشکر دے متعلق نبی پاک دی پیشین گوئی ہے اور رسول اللہ نے جنہاں جنتیاں بشارتاں خوشخبریاں دتیاں دنیا دی کوئی طاقت جنت وچوں نکال سکدی بولو میں گزارش کر رہا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نے جنت دی بشارت جنت دی خوشخبری دیتی ہے رضی اللہ تعالیٰ نو حضرات لشکر معاویہ رضی اللہ تعالیٰ نو دے دور دے اندر سمندری لڑائی لڑن گیا اور دور دور تک اسلام دے جھنڈے گڑ دیتے نے دور دور تک اسلام دے پرچم لہرائے سن نظراتے آنا معاویہ کون ہے نبی پاک نے معاویہ نو دعاواں بھی دیتیاں رسول اللہ دا معاویہ نال پیار معاویہ دا نبی پاک نا پیار یہ بھی ایک دو گلاں تیان نہ سنیاں جے میرے پاک پیغمبر دی حضرات وحی لکھن والے کل نبی پاک دے 13 صحابی نے ایک روایت اندر ہوندہ 42 42 40 42 نبی پاک دے صحابی نے جڑے قرآن لکھیا کر دے وحی لکھیا کر دے انہاں نبی پاک دے کاتبان وحی دی اندر حضرت معاویہ دا 6واں نمبر ہے چھٹا نمبر ہے رضی اللہ تعالیٰ نو اور جاؤ شریعت دا مطالعہ کرو پوری دنیا دے اندر نبی پاک نے 106 خط 106 خطوط لکھوائے نے مختلف ملکان دے والی تے بادشاہ انہاں لوگاں دی طرف 106 خط نبی پاک نے اپنی مہر لگوا کے صحابہ کو لکھوا کے لوگاں دی طرف روانہ کیتے لاہور والے ہو 106 خطاں دے اندر 72 خط کلے معاویہ بن ابو سفیان نے لکھے نے 72 خط نبی پاک دے قیم دے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے لکھے میں حضرات غور کرنا معاویہ کون ہے معاویہ دی سکی بہن مومنہ دی مائے ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ اے مومنہ دی ماں جے ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ
ایک دن میرے پاک پیغمبر اپنی بیوی ام حبیبہ دے کول بیٹھے نے باہروں دروازہ کھٹکیا تے آقا پوچھ دینے دروازے تے کون آیا آواز آئی سونیو معاویہ رضی اللہ تعالیٰ نو اندر آن دی اجازت لے رہے آقا فرمان دینے اجازت ہے معاویہ اندر آئے ادھر میری طرف دیکھنا اے کلم جیندے نہ لکھ دینے نا ایک کلم حضرت معاویہ نے اپنے کان دی اوپر ٹنگی ہوئی ہے اے کلم کان دی اوپر آقا فرمان دینے معاویہ اے کلم تو اپنے کان تے کیوں ٹنگی ہے آندہ سونیو اے میں اللہ اور ان دے رسول دیاں باتاں لکھن واسطے ہمیشہ تیاری لئی کہ جدوں نبی پاک آڈر کرنے میری کلم تیار ہوئے میں فوراً نبی پاک دیاں باتاں لکھ لواں اللہ اور ان دے رسول دیاں باتاں لکھن واسطے میں اپنی کلم نو ہمیشہ تیار رکھنا وا یہ تو اڈیاں باتاں تے آڈر لکھن لئی میں کلم تیار کی تھی میرے آقا مسکرائے آقا فرمان دینے معاویہ گل سن لے جے تو اللہ رون دے رسول دیاں باتاں لکھن لی تیاری کس لئیے تے میں جدوں بھی لکھواواں تیرے کل حق لکھواواں سچ لکھواواں حق سچ دے علاوہ کچھ نہیں لکھواواں معاویہ رضی اللہ تعالیٰ نو کون نے میرے پاک پیغمبر علیہ السلام دے برادر اللہ نسبتی بھائی اور پوری امت مامو خال المؤمنین مومنہ دے مامو جان حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ اس نام نو سلام ہے معاویہ وہی قرآن دی کتابت جن پائیے وہی قرآن دی کتابت جن پائیے حسن دے بعد جن خلافت چلائیے او حضور دا غلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ رسی اللہ دل تے کلیجہ جائیں دل تے کلیجہ جائیں صحابہ دیں ٹھاریا عثمان دیاں قاتلانو چن چن ماریا دل تے کلیجہ جائیں صحابہ دیں ٹھاریا عثمان دیاں قاتلانو چن چن ماریا حق دی سیف بے نیام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ اس نام نو سلام ہے معاویہ عتیق معاویہ تو جڑے جڑے سڑ دن مر دن بک بک کر دن اونا لئی موت نام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ او ہستیاں نے جنہاں نبی پاک نے حضرات بشارتاں دیتیاں اللہ پاک نے عزتاں اور شاناں دیتیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن کرے آئے تے نبی پاک جدو تشریف لے آئے ام حبیبہ رضی اللہ تعالی عنہا اے معاویہ دی بہن ہے نبی پاک دی بیوی ہے اپنے بھائی دے سر دے اندر کنگی کر رہی ہے تے میرے پاک پیغمبر تشریف لے آئے نبی پاک منظر ویندے نے کہ ام حبیبہ اپنے سکے ماں جمع ویر معاویہ رضی اللہ تعالی عنہ دے سر دے اندر کنگی کر رہی تے میرے پاک پیغمبر ویکھ کے مسکرائے فرمایا ام حبیبہ کیا تینوں پرانل پیارے تے ام حبیبہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے سونیوں بلاؤ کیڑی بہن ہے جڑی ویر نال پیار نہ کرے اے میں نو بڑا پیارا اے میرا ویر میرا بھائی اے میرے دل دا ٹکڑا ہے میں نو جان تو پیارا ہے انتہا درجے دی محبت ہے تے میرے آقا مسکرائے
فرمایا امی حبیبہ جے تینوں معاویہ نال پیارے تے خدا دی قسم محمد نو بھی معاویہ نال پیارے رضی اللہ تعالیٰ نو اور سنیاں جتیان نال حضرت ابو ہریرہ اکثر نبی پاک نو وضو کروایا کر دے وضو کران والیاں ڈیوٹیاں حضرت ابو ہریرہ دیاں ایک دن ابو ہریرہ بیمار ہو گئے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نو نبی پاک نو برتن اندر پانی ڈالیا وضو کرا رہے نے تے میرے پاک پیغمبر نے معاویہ نو دیکھیا معاویہ رضی اللہ تعالیٰ نو فرمان دے میں شرم دے نال نظرہ نیچیاں کر لیاں شرمندہ ہو کے نظرہ نیویاں خدا دی قسمیں بھی محبت دی ایک ادائے پھر نبی پاک نے دیکھیا تیجی مرتبہ آقا فرمان دے نے معاویہ اللہ پاک تینو حکومت عطا کرے گا تے ہمیشہ رب کولوں ڈردا رہی رب تینو حکومت عطا کرے گا لیکن رب کولو ڈردا رہی نبی پاک نے یہ نہیں کیا جی حکومت رب دے وے تے انہوں نا پسند کری چھوڑ دی نا فرمایا رب نے حکومت دینی ہے اے نبی پاک دی پشین گوئی فرمایا اللہ پاک کل ڈردا رہی حضرت معاویہ فرمان دینے اے گل سن کے میرا دل باغ ہو گیا ایک روایت اندر ہوندہ ہے آقا فرمان دینے اللہ پاک تینو عزت مقام دی قمیض پہنائے گا اما جی ام حبیبہ پرا دے متعلق گل سنی کہ میرے ویر نو رب نے شان دینی ہے جلدی نال پھر دوبارہ پوچھیا سونے ہو واقعی رب میرے بھائی نو کوئی عزت مقام والی قمیض ان دے تو مراد حکومت اور خلافت آقا فرمان دینے ہاں ام حبیبہ معاویہ نو اللہ پاک نے عزتاں شانہ مقام دینا ہے اور نبی پاک نے کئی مرتبہ معاویہ واسطے دعا کیتی ہے حضرات و دعاواں کی نے سننا حضرات آنال ایک دن میرے پاک پیغمبر نو معاویہ وضو کروا رہے نے تے وضو کروان دے ہیں میرے پاک پیغمبر دی نظر معاویہ تے پئی معاویہ رضی اللہ تعالی عنہ دا کرتا قمیض پھٹیا ہویا میرے پاک پیغمبر نے وضو دے بعد اپنا استعمال کیتا ہویا کرتا اتارے آتے معاویہ نو دے دیتا ہے معاویہ اے تیرا کرتا پھٹیا ہے لہذا اے میرا کرتا پہن لے حضرت معاویہ فرمان دینے نبی پاک دے کرتے قمیض نو ایک مرتبہ میں پہنیا ان دے بعد سام کے رکھ لیا کیوں ہمیشہ اپنے کول سام کے کہ جدوں میں فوت ہوواں اے کرتا میرے کفن دے گم آ جائے گا تے ہو سکتا ہے اس کرتے نبی پاک دے کرتے دی وجہ نال اللہ پاک عزتاں تے شاناں دے دے وے ایک دن میرے پاک پیغمبر سواری تے بیٹھے پچھے معاویہ رضی اللہ تعالیٰ نو بے سینہ نبی پاک دی کمر نہ لگا تے میرے پاک پیغمبر نے آسمان دی طرف کھیا فرمایا اے میرے اللہ میرے معاویہ دے سینے نو علم نال پر دے معاویہ دے سینے نو علم دی دولت نال بھر دے حضرات سننا ذرات نال نبی پاک دے دو صحابی نے ایک دا نام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو ایک نبی پاک دا صحابی جن دا نام ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ نو اے بیان کر دینے حضرت ارباز بن ساریہ بیان کر دے میں نبی پاک نو معاویہ نو دین دیاں دعاواں ویکھیا کیڑی دعا آقا فرمان دینے اللہم علمہ الکتاب والحساب باقی العذاب اے میرے اللہ میرے معاویہ دے سینے نو علم نال حکمت و دنائی کتاب دے علم نال بھر دے اگے فرمایا حساب و کتاب ریاضی دے علم نال بھی بھر دے یا اللہ قرآن و سنت دا علم بھی عطا کر دے حساب و کتاب دا علم بھی عطا کر واقع العذاب اے میرے اللہ
اللہ میرے معاویہ نو عذاب تو بچا لے. اے نبی پاک دیاں دعاواں نے حساب و کتاب دا علم دی دعا, حساب و کتاب دا علم, کتاب دا علم, اور اللہ پاک دے عذاب تو بچ جا. اے میرے آقا نے معاویہ واسطے دعاواں کی دیاں رضی اللہ تعالیٰ عنہ. اور دوسری روایت آقا فرماندے نے میرے اللہ اللہم اجعلہ ہادیاً مہدیاً وہدی وہدی بہی ولا تعذبہ. اے میرے اللہ امیر معاویہ نو ہدایت یافتہ کر دے, ان دے ذریعے لوگاں انساناں نو ہدایت دے دے, یعنی معاویہ نو ہدایت یافتہ ان دے ذریعے انساناں نو بھی ہدایت دے دے. اے میرے اللہ میرے معاویہ نو عذاب تو بچا لے. اے نبی پاک دیاں دعاواں نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو کل قیامت دا دن ہوئے گا. اے میرا معاویہ رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے نے قیامت والے دن ان دے چہرے تے نور دی چادر ہوئے گی. معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تے نور اور ایمان دی قیامت والے دن چادر ہوئے گی. ایک اور حدیث سن لو, نبی پاک فرماندے نے معاویہ میرا رازدان صحابی ہے, یہ میرا رازدان صحابی ہے. حضرات کیڑی کیڑی گزارش کران معاویہ دی عظمت اور شان اندر کیڑی کیڑی حدیث سناواں. میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے اماں جان عائشہ رضی اللہ تعالی عنہا او باقی گلاں بھول جاؤ پاویں اے گل سن لو تے تسی نتیجے تے پہنچ جاؤ گے. مومنہ دی ماں ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ. زندگی دا کوئی پتہ نہیں لوگوں دوبارہ میری توڑی موت ہوئے نہ ہوئے, موت کدوں آ جائے, ملاقات ہوئے یا نہ ہوئے. خدا دی قسم سکے بند روایت ہے اماں جان عائشہ فتنیاں دے دور اندر حالات ویکھ کے کیا کر دیاں. اے میرے اللہ میری عمر بھی معاویہ بن ابو سفیان نو لگا دے. او جیندی عمر دی برکت دی خواہش اماں جان عائشہ کر رہیاں انہوں معاویہ کیا جاندہ ہے. اے میرے اللہ جے انجو ہو جائے میری عمر معاویہ نو دے دے, معاویہ دی عمر لمبی کر دے. اور نوجوانوں خدا دی قسم ہے او نبی پاک دا مظلوم صحابی ہے جنہوں ننگیاں گالاں کٹیاں جاندیاں, جن دی وفات تے لوگ مٹھائیاں تقسیم کر دینے. یا اللہ امت نو ہدایت نصیب فرما جن دی پوری زندگی حضرات اسلام دی خاطر گزری ہے, نبی پاک دی محبت اندر. او جن عرب چونی عجم بچوں کٹ کے دین اسلام نو یورپ تک پہنچایا ہے انہوں معاویہ کیا جاندہ ہے رضی اللہ تعالیٰ نو. معاویہ کون نے اخلاق دی گل کرن تے بے مثال. خدا دی قسم جنہ پوری زندگی کدے نماز تہجد نہیں چھڑی, کیڑی کیڑی گزارش کرن